باقی علی کے دیوانے بیٹھے ہیں. شاعر کہتا ہے علی دا دل وچ جو بغض رکھسی او بندہ بھی بے شعور ہو سی. علی دا دل وچ جو بغض رکھسی او بندہ بھی بے شعور ہو سی. علی دا دل وچ جو بغض رکھسی او بندہ بھی بے شعور ہو سی. جنہاں دے دل وچ علی ہے بسدا, جنہاں دے دل وچ علی ہے بسدا, انہاں دے چہرے تے نور ہو سی. سلامت رہے تاجدار ختم نبوت. جنہاں دے دل وچ علی ہے بسدا, انہاں دے چہرے تے نور ہو سی. جنہاں دے دل وچ علی ہے بسدا, انہاں دے چہرے تے نور ہو سی. علی دا دل وچ جو بغض رکھسی او بندہ بھی بے شعور ہو سی. جنہاں دے دل وچ علی ہے بسدا, انہاں دے چہرے تے نور ہو سی. سبحان سبحان ماشاءاللہ. ایک اور شعر سنا دو اجازت ہے تو. اسی کلام کا ایک اور شعر سماعت فرمائے. میں نے کہا پہچان کروائے گا کیونکہ عقیدہ ہے تو بھائی, عقیدہ ہے تو سب کچھ ہے. اگر عقیدہ گول مول ہے تو کوئی نماز کوئی عمل قابل قبول نہیں. سماعت فرمائے گا. علی بہادر علی نڈر ہے, علی تے سنیا دی جان جگر ہے. علی بہادر علی نڈر ہے, علی تے سنیا دی جان جگر ہے. جو ہو سینوں کے علی دا سچا, جو ہو سینوں کے علی دا سچا, جو ہو سینوں کے علی دا سچا, وہ بھی بہادر ضرور ہو. ماشاءاللہ. پھر کہہ دو سبحان سبحان. جنہاں دے دل وچ علی ہے بسدا, انہاں دے چہرے تے نور ہو. جنہاں دے دل وچ علی ہے بسدا, انہاں دے چہرے تے نور ہو سی. جو ہو سی نوکر علی دا سچا, وہ بھی بہادر ضرور ہو سی. اور آخری شعر, بڑا لمبا کلام, آخری شعر سنی گا. اور یہ پوری اس محفل کا میں کہوں تو خلاصہ ہے. حاصل کلام اور حاصل محفل شعر پیش کرنے لگا ہوں کہ جو عقیدہ علی کا ہے الحمدللہ وہ اہل سنت والجماعت کا عقیدہ ہے. سنی گا اور اپنا عقیدہ اظہار کیجیے گا. میرا عقیدہ آپ کے عقیدے سے میچ ہو جائے, حق بنتا ہے ہاتھ اٹھا کے اظہار کرنا ہے. علی دا کلمہ بلا الہ ہے, علی دا کلمہ بلا الہ ہے, علی دا مشکل کشا خدا ہے. علی دا کلمہ بلا الہ ہے, علی دا کلمہ بلا الہ ہے, علی دا مشکل کشا خدا ہے. علی نو جو بھی علی نو مشکل کشا جو من دے, علی نو مشکل کشا جو من دے, خدا دی جنت تو دور ہو سی. تاجدار ختم نبوت, بلند آواز سے ہاتھ اٹھائیں. تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت.